نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ اج اسیں 16ویں سپارے دا خلاصہ شروع کرن لگے ہاں۔ ایس پارے دے تن حصے نیں۔ سورہ کہف دا بقیہ حصہ 36 آیات دے اتے مشتمل ہے۔ سورہ مریم مکمل ہے، ایہدیاں 98 آیات نیں، چھ رکوع نیں۔ سورہ طٰہٰ جیہڑی ہے، اوہ وی مکمل ہے، اوہدیاں 135 آیات نیں، ایہدے اٹھ رکوع نیں۔ تمام سورتاں مکی نیں۔ سورہ کہف دے وچ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام تے خضر علیہ الصلوٰۃ والسلام دا قصہ ہے، جیہڑا 15ویں پارے دے آخر توں شروع ہے تے 16ویں سپارے دے شروع دے وچ ختم ہو رہیا ہے۔ نمبر 2، حضرت ذوالقرنین علیہ الصلوٰۃ والسلام دا قصہ وے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نوں جدوں اللہ تعالیٰ نے خبر دتی کہ سمندر دے قریب اک ایسا شخص رہندا ہے جنہاں دے کول ایسا علم ہے جیہڑا تہاڈے کول نہیں ہے، تے آپ اوہناں دی تلاش وچ نکل پئے۔ ٹردے ٹردے آپ سمندر دے کنارے پہنچ گئے، ایتھوں تک کہ آپ دی ملاقات حضرت خضر علیہ الصلوٰۃ والسلام نال ہو گئی تے آپ نے اوہناں دے نال رہن دی اجازت منگی تے اوہناں نے چند شرطاں دے نال آپ نوں نال رہن دی اجازت دے دتی۔ تے اوہناں شرطاں دے وچ سب توں وڈی شرط ایہہ سی کہ تسی کوئی سوال نہیں کرو گے جدوں تک میں تہانوں خود نہ دساں، اونی دیر تک تسی کسے وی طرح دا میرے نال سوال نہیں کرو گے۔ فیر تن عجیب و غریب قسم دے واقعات پیش آئے۔ حضرت خضر علیہ الصلوٰۃ والسلام دا کشتی دا تختہ جیہڑا توڑنا، اک معصوم بچے دا قتل کر دینا، ایسے پنڈ دے وچ جیہدی دیوار اوتھے گھر دی ڈگدی پئی سی، اوہنوں بلا معاوضہ تعمیر کر دینا، جدوں کہ اوتھوں دے بندیاں نے ایہناں نوں کھانا کھلان توں انکار کر دتا سی۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے تناں موقعیاں دے اتے پچھ لیا کہ آپ نے انج کیوں کیتا ہے۔ تیسرے سوال دے اتے جدائی دا اعلان ہو گیا تے خضر علیہ الصلوٰۃ والسلام نے تناں وجہ دا بیان کیتا۔ کشتی دا تختہ اس لئی توڑیا کہ اگے ظالم بادشاہ دے کارندے کھڑے سن، جیہڑے ہر سالم تے نویں کشتی نوں زبردستی کھوہ لیندے سن۔ اس طرح غریباں دا ذریعہ معاش محفوظ رہیا۔ دوسرا، اوہ لڑکا جیہڑا سی، اوہ وڈا ہو کے والدین واسطے فتنہ بن سکدا سی تے اوہدے والدین بہت ہی ایمان والے سن، اس واسطے اوہ اپنے والدین نوں کفر وچ مبتلا کر سکدا سی، جبکہ اوہ نیک سن۔ اللہ تعالیٰ نے اوہناں نوں نیک فرمانبردار بیٹا عطا کرن دا فیصلہ کر لیا۔ جبکہ اوہ ڈگدی ہوئی کندھ جیہڑی سی، اوہ اک یتیم بچیاں دی سی، جنہاں دا پیو بہت نیک سی۔ اوہنے اپنا خزانہ اس کندھ دے تھلے لکایا ہویا سی تاکہ بچے جوان ہو کے اپنا خزانہ حاصل کر لین۔ اس کم دا حکم اللہ تعالیٰ نے حضرت خضر علیہ الصلوٰۃ والسلام نے دتا سی۔ اوہ اپنے کولوں اوہناں نے کوئی عمل نہیں سی کیتا، ایہہ سب اللہ تعالیٰ دا حکم سی۔ اس توں اگے حضرت ذوالقرنین علیہ الصلوٰۃ والسلام دا واقعہ ہے۔ ایہہ وڈے زبردست وسائل والے بادشاہ سن۔ اک قوم توں ایہناں دا گزر ہویا، جیہڑی اک دوسری وحشی قوم دے ظلم دا شکار سی۔ یاجوج ماجوج اس قوم دا ناں سی تے اوہناں نے حضرت ذوالقرنین دے اگے درخواست کیتی کہ سانوں ایہہ بہت تنگ کردے نیں تے تسی ایہناں دے تے ساڈے درمیان دے وچ اک دیوار تعمیر کر دیو تاکہ اسی ایہناں دے کولوں، ایہناں دے ظلم توں بچ سکیے۔ حضرت ذوالقرنین علیہ الصلوٰۃ والسلام نے سیسہ تے تانبے دے نال اوہ دیوار جیہڑی سی تعمیر کروا دتی، جیہڑی اپنی مقررہ میعاد دے اتے ڈگ جائے گی۔ دوسرا حصہ سورہ مریم تقریباً 11 انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا تذکرہ ہے۔ ایہدے وچ تن انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا تفصیلی ذکر ہے۔ حضرت یحییٰ علیہ الصلوٰۃ والسلام دی ولادت، حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام نوں بڑھاپے دے وچ بیٹے دا عطا ہونا اور نبوت وی بیٹے نوں عطا فرمائی گئی۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی ولادت بغیر باپ دے ہوئی۔ بچپن دے وچ اللہ تعالیٰ نے قوت گویائی، یعنی بولن دا جیہڑا سی، اوہ اللہ تعالیٰ نے اوہناں نوں اوہ طاقت عطا فرمائی۔ اوہناں نے اپنی والدہ دی گود دے وچ اپنی نبوت دا اعلان کیتا۔ نمبر 3، حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دا اپنے پیو تے لوکاں نوں دعوت حق دینا۔ باقی اٹھ انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا یا تے بہت ہی مختصر جیہا ذکر آیا ہے یا اوہناں دے صرف ناں آئے نیں۔ تیسرا حصہ سورۃ طٰہٰ دا 135 آیات دے اتے مشتمل ہے۔ سورۃ طٰہٰ جیہڑی ہے، حروف مقطعات توں شروع ہو رہی ہے تے حروف مقطعات اللہ تعالیٰ دا تے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے علم دے مطابق اللہ دا اسرار نیں۔ ایہدے وچ تن گلاں جیہڑیاں نیں بنیادی بیان کیتیاں گئیاں نیں۔ اک تسلی رسول، دوجا قصہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، تیسرا قصہ آدم علیہ الصلوٰۃ والسلام۔ تسلی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن دی تلاوت تے دعوت دے وچ بے پناہ مشقت اٹھاندے سن۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم راتاں نوں طویل نماز پڑھدے سن، لمبیاں نمازاں، تے پیر آپ دے سج جاندے سن۔ تے فیر انساناں تک آپ جیہڑا سی دعوت تے تبلیغ وی کردے سن تے اپنی جان نوں جوکھم وچ پایا ہویا سی۔ تے اللہ تعالیٰ نے اوہناں نوں اس گل دے اتے اللہ نوں شدید رنج ہوندا سی کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کئی مقامات دے اتے اللہ تعالیٰ نے آپ نوں اسے واسطے تسلی دتی تے کہیا کہ تسی اپنی جان نوں اینی مشقت وچ نہ پایا کرو۔ ایہہ قرآن جنہاں دے دلاں دے اتے اللہ دا خوف ہے، صرف اوہناں واسطے ہی نصیحت ہے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے نال اللہ تعالیٰ دی ہم کلامی، آپ دا دریا دے وچ پایا جانا، تابوت دا فرعون دے محل تک پہنچنا، آپ دی حقیقی والدہ دا آپ نوں دودھ پلانا تے اک قبطی دا آپ دے ہتھوں قتل ہو جانا، کوہ طور دے اتے اللہ تعالیٰ دے نال ہم کلامی دا شرف حاصل ہونا تے اوہدے بعد نبوت آپ نوں جیہڑی ہے اوہ تفویض کیتی گئی۔ دو آپ نوں معجزات عطا فرمائے گئے، اک آپ دا ید بیضا تے دوجا جیہڑا سی آپ دا عصا مبارک۔ تے حضرت ہارون علیہ الصلوٰۃ والسلام آپ دے بھائی نوں، اوہناں دی نبوت دا وی اللہ تعالیٰ نے اسے دن ہی اعلان فرمایا۔ اس توں بعد آپ دا مصر دے وچ جا کے فرعون دے نال انتہائی نرمی دے نال مکالمہ کرنا، مباحثے دے وچ جادوگراں دے نال آپ دا مقابلہ کرنا، اور فیر اس توں بعد آپ دا اپنی قوم نوں لے کے مصر توں نکل جانا، ایہہ سب اللہ تعالیٰ دیاں حکمتاں سن، جنہاں دا اس سورہ دے وچ بیان ہے۔ بنی اسرائیل دی کامیابی دے نال مصر چوں باہر نکلنا تے فرعون دا اپنی فوج سمیت غرقاب ہونا، سمندر دے وچ ڈب جانا، ایہہ سارا اللہ تعالیٰ دی حکمت سی۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دا قصہ، آدم دی تخلیق، زمین دے اتے نائب بنا کے بھیجے جانا، سجدہ ملائکہ، ابلیس دا انکار، اللہ دا فرمان تے تہاڈا تے تہاڈے بیوی دا ایہہ شیطان مردود دشمن ہے۔ جنت دے وچ رہو آرام دے نال، نہ بھکھ دا تے نہ کسے چیز دا تہانوں کوئی احساس نہیں، نہ کوئی تہانوں تنگی پیاس دی، نہ کوئی دھپ دی تکلیف، لیکن فلاں درخت دے قریب نہ جانا۔ شیطان نے وسوسہ پا کے آپ نوں جنت دے وچوں کڈھوا دتا۔ اللہ تبارک و تعالیٰ نے آپ نوں معاف فرما دتا۔ اس طرح حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام، اماں حوا علیہ الصلوٰۃ والسلام زمین دے اتے آباد ہو گئے اور اللہ تعالیٰ نے اوہناں نوں ایہہ اج جیہڑی اسی اولاد آدم ہیگے آں، ایہہ ساری مخلوق اسے وجہ نال اللہ تعالیٰ نے تخلیق فرمائی تے اللہ تعالیٰ نے اپنی اطاعت جیہڑی ہے اوہ ساڈے تے فرض کر دتی۔ اللہ تعالیٰ سانوں توفیق عطا فرمائے کہ اسی اللہ تعالیٰ دے احکامات دی پابندی کر سکیے۔ اللہ تعالیٰ نے جو فرمایا اوہ اللہ دا فرمان سچ ہے، صدق اللہ العظیم۔ میرے رب نے جو کہیا اوہ سچ ہے، میں اوہدے تے ایمان لیاندا۔